کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ سبحان اللہ۔ سرکار مدینہ دی تعریف کی ہے جی، شاعر کیا خوب لکھدا ہے کہ توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، جیہنوں ویکھ کے چن شرماوے۔ سبحان اللہ۔ کہ توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، جیہنوں ویکھ کے چن شرماوے، بجلی ڈردی لشک نہ مارے، کتے بے ادبی ہو نہ جاوے۔ جے سوہنا ہتھ پھلاں وچ رکھے، ہتھ پھلاں دا مان ودھاوے۔ واہ، سبحان اللہ۔ اعظم ساری دنیا پھول ڈٹھی، میرے ماہی ورگا ہور کدھرے نظریں نہ آوے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ حضور میاں محمد بخش صاحب حسنین کریمین دے نانا پاک دی شان اندر کیا خوب لکھدے ہن۔ اک اللہ دے نبی ہن یوسف کنعانی، ماشاءاللہ، تے اک اللہ دے نبی ہن زہرا دے بابا۔ کیا بات۔ شاعر لکھدا ہے کہ انہاں دوواں چوں بہت سوہنا کیہڑا ہے تے فیصلہ تساں کرنا ہے۔ میاں صاحب لکھدے ہن، ہاں، 3 مہینے خلقت ویکھ کے رجی، اے یوسف کنعانی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ تکیا جنہاں حسنین دا نانا، اوہ تے رج گئے دوویں جہانی۔ سبحان اللہ۔ جنہاں حسنین کریمین دا نانا ویکھیا، اوہ رج گئے دوویں جہانی۔ ماشاءاللہ۔ اگے میاں صاحب کیا خوب لکھدے ہن۔ ایہہ زراں زبراں سداں مداں، سب شان تیری وچ آئیاں۔ سبحان اللہ۔ عام لوکاں خبر نہ کائی، تے خاصاں رمزاں پائیاں۔ واہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ جنہاں نے زہرا پاک دے بابا جی نوں ویکھیا تے فیر عیب کڈھنے شروع کر دتے۔ میاں صاحب اوہناں دے بارے کیا خوب لکھدے ہن، توجہ در جملہ۔ شیش محل وچ کتا وڑیا۔ واہ، سلامت رہو، سلامت رہو، ماشاءاللہ۔ اوہنوں سمجھ نہ کجھ وی آوے۔ جس پاسے اوہ چاتی پاوے، اوہنوں کتا ای نظریں آوے۔ جس پاسے اوہ چاتی پاوے، اوہنوں کتا ای نظریں آوے۔ واہ، سبحان اللہ۔ کوئی ٹھنڈا ٹھنڈا پانی اے، او جند لا دے حسنین دے نانے، ایہدے ناویں۔ ایہہ اونج وی تے ایہہ جانی اے۔ سبحان اللہ۔ میاں صاحب لکھدے ہن کہ ٹر جانے سب رنگ رنگیلے، تے کسے نہیں ایتھے رہنا۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر دم یار محمد بخشا، سب نے اللہ اللہ کہنا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ٹر جانے سب رنگ رنگیلے، تے کسے نہیں ایتھے رہنا۔ یار بنا لے حسنین دا نانا، کم جس ویلے آؤنا۔ بہت وڈا شعر ہے جی کہ دنیا والو، ایہہ دنیا چھوڑو، واہ، واہ، سبحان اللہ۔ تے پھڑ لو پلا رب دا، اوکھے ویلے جس نے بیڑا پار لگاؤنا سب دا۔ سبحان اللہ۔ جے ساڈا کلام، ساڈی ویڈیو چنگی لگے تے ساڈے چینل نوں ضرور فالو کرو۔ ملدے آں اگلی ویڈیو چ۔ اللہ حافظ۔ جزاک اللہ۔